یہ تو حکمرانہ دا کام ہوندا ہے۔ علاؤالدین خوارزم ہزاراں دی فوج لے کے جدو مقابلے چ گیا ہلاکو خان تے بغداد تے حملہ آور ہون لگا، سامنے جا کے تو انہیں کہا چلیے جی واپس اسی نہیں لڑنا۔ لوگاں کیا حضور اے کی کرن لگے ہو بادشاہو، یہ ہلاکو آ رہا۔ علاؤالدین خوارزم کہنے لگا جو میں ویکھیا تسی نہیں ویکھیا۔ انہیں کہا تو کی ویکھیا؟ انہیں کہا میں ہلاکو خان دے لشکر دے سراں دے اوتے اولیاء دیاں روحاں تے فرشتیاں نو اے لفظ کہندے ہویا سنیا ایھا الکفرۃ اقتلوا الفجر، فرماؤ کافرو انہاں بدکاراں تے فاجراں مسلماناں نو کٹو۔ انہاں جدوں اللہ دی تائید ہی ساڈے نال نہیں تے پھر اسی دے نال کیویں لڑ سکتے؟ پھر دریائے دجلہ نال کی ہویا؟ ایک دن تو خون دا نال رتا ہو گیا سی، پھر ایک دن مسلماناں دیاں لکھی ہوئیاں کتاباں دی سیاہی نال کالا ہو گیا سی، پھر گردناں دی میناروں نے تیار کیتے۔ اس واسطے قوم نو ادھر لے آؤ کہ اے نہ ہوئے کہ جدوں تسی نکلو لڑن واسطے تے ادھر پھر اللہ دی تائید ہی تواڈے نال نہ ہو۔ ہاں فوجاں نال نہیں لڑیا جاندا۔ سن خالد کا اعلان فرمایا فوجاں زیادہ ہون نال قلت کثرت دی گل نہیں، کثرت قلت دی گل ہے۔ ادھروں مدد آ جائے پھر کثرت ہے، ادھروں ذلت آ جائے تو پھر لکھاں ہوندے بھی بندہ ذلیل ہو جائے۔